پریشان نہ ہویا کر. اللہ کدی دے کے ازماندا ہے, کدی نہ دے کے ازماندا ہے. رب ازماندا ہے جنہاں کول بینک بیلنس مسعود ہے انہاں دی بھی آزمائش ہے, تے جنہاں دا بینک ویلا ہے کچھ بھی نہیں انہاں دی بھی آزمائش ہے. دعا کریا کر اللہ صبر تے شکر کرن دی توفیق عطا کر دے. کدی اگر کمی بیشی ہو جائے نا تے صبر کریا کر, ان دے وچ بھی اجر ہے. اگر اللہ عطا کر دے وے تے شکر کریا کر, ان دے وچ بھی اجر ہے. اللہ اکبر. اللہ قرآن چ کہندے نے سورہ الانعام آیت نمبر 151, توجہ کرنے میرے رب فرماندے نے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ إِمْلَاقٍ. اور دنیا والے غربت دی وجہ تو اپنی اولاد نو ماریا نہ کرو, قتل نہ کریا کرو. کیوں؟ عقیدے تے خیال کر, ذرا اپنا عقیدہ مضبوط کر. نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاهُمْ, تانوں بھی رزق اسی دینے ہاں تے انہاں نوں بھی. اولاد دا رازق کون ہے؟ بولو. اولاد دا رازق کون ہے تے ساڈا کون ہے؟ تے پھر قتل کیوں کر دے؟ ایویں لوگ پریشان ہو جاندے.